الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين بعد فقال النبي صلى الله عليه وسلم لا تزول قدم ابن آدم يوم القيامة حتى يسأل عن خمس عن عمره فيما أفنى وعن شبابه فيما بلى وماله من أين اكتسبه وفيما أنفقه وماذا عمل فيما علم اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کل قیامت جمہار ہونے کل قیامت دن ہونے وقت تک اللہ دے پاک پیغمبر نے فرمایا ابن آدم دے قدم ہی نہیں لسن ابن آدم اپنا قدم ہی نہیں لا سکنا جب تک او پنج سوالیں دا جواب نہ دے دے سی سب تو پہلا سوال اللہ دے پاک پیغمبر نے فرمایا کہ ان عمرہ فیما افنا عمر دے بارے پوچھا ویسے میرا بندہ دسا او میرا بندہ دسا تسی اپنے 50 سال دی زندگی میں تے کو دیتی ہمیں 60 سالہ زندگی دیتی ہمیں 70 سال دی زندگی دیتی ہمیں میرا بندہ دسا کتنا گزار گیا ہے آج بندہ ہے کہ کوئی اپنے پوتر کو سامنے کھڑا کر کے دے آگے میرا پوتر دسا ایک کل علی رات کتنا گزار گیا میں کتنا میں دوں اے بندے دا جسم پسینے نال شراب روے دے لیکن ذرا غور کر ذرا سوچتا سی رب دے سامنے کھڑا ہوئے تے اللہ پاک پوچھدا بے عمر کتنا گزار گیا اے 50 سال دی زندگی 60 سال دی زندگی 70 سال دی زندگی اے ایک رات دا تو نے دے تنگ دا جواب ایک رات کتنا گزار گئی لیکن تو سارا رات آئینے ٹی وی دے ہوتے گزریں دا بھئی اے موبائل دوتے اپنا راتاں گزریں دا بھئی اے موبائل دندر کیا گزرے دا بھئی رب دے سامنے پیش ہونے اللہ پاک تیرے کن تیری عمر دے بارے پوچھ سے اے اپنی منمانی نہیں اپنی خید دے مطابق بندہ چل گنے اے میری زندگی میں جو دل کرا میں چاہواں جو دل کرے میں کر رہا نا اللہ رب العزت دے دیتی ہوئی زندگی بھی اللہ دے دیتی ہوئی امانت بھی اللہ پاک تیرے کرے پوچھنے کل قیامت علیمار میرا بندہ دسائے عمر کتنا گزار گیا ہے کیا جواب دے سو رب کو کتنا گزار کیا ہے اپنے منمانی دندر اپنی خید دے مطابق نبی دینا فرمانی دندر اللہ دینا فرمانی دندر گزار گئے ذرا غور کر ذرا فکر کر اے رب دے سامنے کھڑا ہے اللہ پاک تیرے کنے سوال پیا کریں دے رب کو کیا جواب دے سے دوجا سوال اللہ رب العزت دے پاک پیغمبر نے فرمایا اللہ پاک کرے سی وعن شبابه فيما أبلى او میرا بندہ دے ساتھ دسی جوانی کتنا گزار گئے کتنا جوانی گزاری ابھی 15 سال دی زندگی 20 سال دی زندگی بہتے کو جوانی دیتے ابھی اے میرا بندہ دے ساتھ کتنا گزار گئے کیا اکسن لوگیں دا ماما بینا تک دے رہ گئے دے فاشی کریں دے رہ گئے
اپنی جوانی لوگ دے مال کھاونے جو گزار دیتے سے یا اپنے اللہ دے اور دے رسول دی فرما برداری دے اندر گزارے دے اللہ دے پاک پیغمبر نے فرمایا ذکر جوانی دے اندر کیتی ہوئی عبادت دے اللہ پاک بڑی محبوب ہے اللہ پاک بڑا خوش ہوندے جرا جوانا کہ اللہ دے سامنے عبادت کرے تہجد پڑھے نماز پڑھے اشراق پڑھے اے رب کو بڑے محبوب ہے جے خدا نہ خاصا اپنی جوانی کو بھی آئی دندر فاشی دندر لوگیں دے مال کھاون دندر لوگیں نال بنن دندر اور جگڑن دندر گزاری سے پیچھے رب کو کیا جواب دے سوں تریجا سوال اللہ دے پاک پیغمبر نے فرمایا تریجا سوال ہونے وَمَالِهِ مِنْ أَيْنَ اكْتَسَبَهُ تریجا سوال مال کمایا کتوں آوے وفی ما نفق اور چودہ سوال خرچ کتا بھی ایک کیری جاگنے کتوں حلال کمایا بھی آرام کمایا بھی لوگیں دا مال رب کر کے کمایا بھی یتیم مسکین دا مال کھا کے کمایا بھی یا اپنے جو ہے نان حق حلال دی روٹی کمایا بھی تے خرچ کتا بھی اپنی مرضی ہے جدو کما میں اپنی مرضی ہے مجھے بس پیسہ کمانا ہے مجھے مال اکٹھا کرنا میں نے کوٹی اور بنگلہ اور گاڑی لینی ہے بس یہی لوگیں دے جنہیں نہ خواہشاں دے تمنائیں نے پتہ نہیں ہے مال آندہ کی دوب ہے اے سود کھا دے جی یا بے آئی فاشی نال کمائے جی اے کتھو کمائے جی تے خرچ کتا کیا کریں دا بے اپنی تجی من مانی اپنی غید مطابق جیتا چاونے لوگیں دے اندر اے فاشی دے اندر گزارے میں اے کنجر خانے دے اندر لوٹا دے میں اے توائفہ دے کے لوٹا دے میں تیری اپنی مرضی نہیں ہے بلکہ اللہ پاک تے لیکن پوچھنے تے مال کمایا کی تو آبی تے خرچ کتا بھی اور پنجواں سوال تے آخری سوال اللہ رب العزت کا کرے دے وَمَاذَا عَمِلَ فِي مَعْلِمًا اے جیری چیز آتے کو پتہ کیا ہوں دے عمل بھی کتابے یا کوئی نام تے کو پتہ ڈاڑی رکھنا اللہ دے پاک پیغمبر دی سننا دے تے کو پتہ شلوار گٹے کے نوتے رکھنا اللہ دے پاک پیغمبر دی سننا دے تے کو پتہ نماز پڑھا فرض آئینے کہیں دے ہوتے عمل کتابی یا کوئی نا میرا بندہ دے صاحب جیری چیز دے علماء کیوں دے عمل بھی کتابی یا کوئی نا اسان دا سارا ٹھیکا مولوے کو دے دیتے تو تم بیانی خود کرو پڑھو بھی خود قرآن و حدیث کو تے عمل بھی خود کرو سادہ کچھ بھی نہیں کرنا یہ کل قیامت الجمہار یہ سب تو پہلے پانے سوال جو تھی سے طریقے نے انہیں سوالیں دی تیاری کر آج دیکھ جویلے بندے دا ایف اے دا پیپر ہوئے ایف اے سی دا پیپر ہوئے نا تے بندہ بڑے دن رات ہکا دن دے ان دی تیاری دے اندر کی کتاباں کھنگالان دے اندر کتھو نہ کتھو سوال آونے لیکن دیکھو فکر نہیں کہ اللہ رب العزت دے سامنے بھی ایسا سوال دے ہوئے اتھا بھی پیپر ہوئے اتھا بھی ایگزامینیشن ہوئے کہ رب کو کیا جواب دے سوں ایسا کتھا زندگی گزار کے ایسے اور کتنا جوانی گزار کے ایسے مال کمایا کتنا دے خرچ کتنا کیتا سے اور جیری چیز علم